کہ اج کل دے حالات نوں مدنظر رکھدے ہوئے ہک دوہڑا پڑھدا کھلاں کہ بندے اکھڑ کھلوندن پیراں توں جداں رزق دا رج آ ویندا اے۔ ہائے ہائے۔ تے میں وی کچھ ہاں مغروریاں دا، ہک ذہن اچ وج آ ویندا اے۔ جیو۔ تے دھکا جدن حیات زوال مریندا اے، ہر کم وچ بج آ ویندا اے۔ واہ واہ۔ ہووے لگی ہوئی چاٹ تاں بندیاں نوں اگے وسن دا چج آ ویندا۔ چج آ ویندا۔ زوردار تاڑیاں۔ کہ بندے پتہ نہیں کیہدا کے آہدن، بندیاں دی گل منیا اے نہیں۔ عوام جاگو۔ ساڈا قول نیاں توں گھٹ کوئی نہیں، ساڈی نیت تے شک کریا اے نہیں۔ کریا اے نہیں۔ تے حالات دے نکے جئے جھکھڑے وچ سنگتاں دا پڑ بھنیا اے نہیں۔ واہ واہ۔ او تہاڈا سہجیاں درد نوں آسرا اے، نگو ساویاں کر سٹیا اے نہیں۔ نگو ساویاں کر سٹیا اے نہیں۔ عوام، اک واری زوردار تاڑیاں۔ کہ ہک منزل دے متلاشی نوں پٹھے راہ لائی رکھیا تساں۔ جیو۔ پکھی واس نوں پیار دا لالچ دے کے ڈاڈھا پھاہ لائی رکھیا تساں۔ واہ واہ۔ تے جوا پیار چوں رستم نکھڑن دا، ہاں، او بے جا لائی رکھیا تساں۔ ہاں۔ اساں زندگی دا تے لائی ودے ہاسے، سن دا لائی رکھیا تساں۔ سن دا لائی رکھیا تساں۔ زوردار تاڑیاں، ساؤنڈ آپریٹر۔ کہ میرا دلبر جے توں آکھیں تاں تینوں پھلاں وچ تول نہ چھوڑاں۔ ہاں۔ تے کائنات دے سکھ تیرے قدمیں رکھ کے تینوں کار انمول نہ چھوڑاں۔ واہ واہ۔ تے میرے دل دی اج اک راز پوشیدہ، ہاں، او گل قاسم کھول نہ چھوڑاں۔ تینوں لا کے اپنے سینے نال آئی لو you بول نہ چھوڑاں۔ آئی لو you بول نہ چھوڑاں۔ زوردار تاڑیاں۔ کہ ہک نظم چھوٹی جئی کہ لفظ سنگت دا مطلب سمجھ آ گیا اے۔ میری سنگت جدوکی جفا کر گئی۔ Most welcome doctor سین ساہ ٹنگ لئے، نون ناگن بنی، گاف گالی عمر تے تباہ کر گئی۔ واہ واہ۔ زندگی نبھ گئی غم دے فٹ پاتھ تے، ہاں، ہتھیں خالی امیداں دا کاسا رہیا۔ روح جھگڑدے رہے، نین وسدے رہے، دل کسے دی محبت دا پیاسا رہیا۔ واہ واہ۔ تے میرا بن کے او مینوں لٹیندا رہیا۔ ہاں۔ وت وی دیندا وفا دا دلاسا رہیا۔ ہاں۔ میرے کمبدے لباں تے خاموشی رہی، اوہدے یاقوتی ہوٹھاں تے ہاسا رہیا۔ جیو۔ میرے تذلیل دی انتہا ہو گئی۔ ہاں۔ جیہڑا مینوں اپنا سب کچھ سمجھدا رہیا۔ رکھ کے عقیدت دے مندر دے وچ مینوں بھگوان وانگوں پوجیندا رہیا۔ واہ واہ۔ اوہ کل میری حالت تے ہسدا رہیا۔ او میرے جذبات سولی چڑھیندا رہیا۔ جیو۔ مل کے دشمن دی چوکھٹ کھلوتا رہیا۔ میں سدیندا رہیا، او سچیندا رہیا۔ او سچیندا رہیا۔ اوہدے گھر نوں میں قبلہ سدیندا رہیا۔ ہاں۔ اوہدی چوکھٹ نوں میں سجدہ گاہ آکھیا اے۔ واہ واہ۔ بھاویں سچی دا بھائیوال سچی جو ہا، تیری کوڑی نوں وی میں سبھا آکھیا اے۔ ہاں۔ بھاویں سر ہائی غریبی دے نیزے اتے، واہ واہ، او تیرے ناں دی تلاوت کریندا رہیا۔ جیو۔ میڈا سوہنا سجن، ایڈا بھولا نہ بن۔ مینوں علم اے کہ توں مینوں کیا آکھیا اے۔ ایہو صدمہ تے عاقب نوں کھاندا پیا اے۔ میرا چن، مینوں توں بے وفا آکھیا اے۔ ہاں۔ کہ کیہڑا جرم عدیلا تیرا کیتا۔ عوام توجہ۔ کہ کیہڑا جرم عدیلا تیرا کیتا، کیوں زخم تے لون وگایا ای؟ ہاں ہاں۔ تیریاں کھڈیاں چھریاں نال کوہیندا، نالے اکھ اچ تیر چلایا ای۔ تیر چلایا ای۔ تے جبھ کپی ای نال کلوتری دے۔ واہ واہ۔ او کیڈا ظلم غریب تے ڈھایا ای۔ ہاں۔ او تینوں پیار کیتا اے، ایہو جرم آ میرا، اسے گل دا ویڑا لایا ای۔ اسے گل دا ویڑا لایا ای۔ زوردار تاڑیاں۔ دو نکھڑے ہوئے بیلیاں دی ملاقات تہانوں سناون لگا، اس توں بعد اجازت چاہنا کہ ہک دیہاڑے دی گل اے، ساری رات تھئی اے، میڈی نکھڑے سجن نال ملاقات تھئی اے۔ ہائے اوئے اللہ۔ حیران تھی کے پہلے تاں ڈیہدا رہیا ہاں، پریشان تھی کے پہلے تاں ڈیہدا رہیا ہاں۔ واہ واہ۔ تھوڑا ہسیا تے آکھیا، سلام ہووی سوہنا، خیر ہووی شالا، آرام ہووی سوہنا۔ میڈے کول آ کے تے پچھس میں توں، میڈے کول بہہ کے تے پچھس میں توں۔ واہ واہ۔ سنا تیڈا کے حال اے، کنجے پئی نبھدی، ڈسا تیڈا کے حال اے، کنجے پئی نبھدی۔ جیو۔ میں نظراں جھکائیاں، جھکا کے اٹھائیاں، اوندی یار اکھاں چ اکھاں میں پائیاں۔ ہاں۔ تھڑ تھڑاندے لباں نال الایا ہے میں، حال اپنا چا سارا سنایا ہے میں۔ تیڈے ونجن توں بعد اچ خاموشی رہی ہے، میڈے لباں تے اتنی خاموشی رہی ہے۔ خاموشی رہی ہے۔ تیڈے ونجن توں بعد اچ بے ہوشی رہی ہے۔ ہاں۔ او نہ ہے ابھرے دا پتہ، نہ لاہندے دا پتہ، نہ ویندے دا پتہ، نہ آندے دا پتہ۔ جیو۔ کون کتھے ودا اے، کے کریندا ودا اے، کون ملدا ہے مین کے بلیندا ودا اے۔ واہ واہ۔ توں جو پچھیا تاں تینوں ڈسیندا پیاں، حال دل دا میں تینوں سنیندا پیاں۔ سنیندا پیاں۔ کون کتنی کرے ہا ندامت میری، جان بجھ کے او پچھدے ہن حالت میری۔ بھلا دکھیاں دا کون اے سہارا اتھے، لگا بیٹھا ہے درداں دا مارا اتھے۔ ہاں، ہاں۔ تیڈا ناں سننا چاہندے ہن منہ میڈے چوں۔ ہاں۔ کوئی بلا سننا چاہندے ہن منہ میڈے چوں۔ ہاں، ہاں۔ میں اصلی اصیل ہم، میں گلہ نہیں کیتا۔ بھاویں جتنا ذلیل ہم، میں گلہ نہیں کیتا۔ خود رنا میں، کہیں نوں روایا وی نہیں۔ تیڈا ناں تاں میں کہیں اگوں چایا وی نہیں۔ چایا وی نہیں۔ اچھا چھوڑ اس پراں، میں تاں کملا جو ہاں۔ ہاں۔ تیڈا پچھیا وی نہیں، اکا رملا جو ہاں۔ کیہڑے حالاں توں بعد آئیں کولوں میڈے، کیہڑے حالاں توں بعد آئیں کولوں میڈے۔ ہتھ کھاڈی تے رکھ کے تے سندا رہیا، میڈیاں گلاں چوں گلاں او چندا رہیا۔ لب اگوں ہلاون دی حاجت وی نس، گل اگوں ولاون دی حاجت وی نس۔ انج تڑپائے دراٹاں نکل گئیاں سوں، بھج کے اٹھائے تے سینے چا لایس مینوں۔ میری بے کسی زندگی نوں چس آئی پئی آئی، میری بے چسی زندگی نوں چس آئی پئی آئی۔ لگا یکدم میں جھٹکا تے جاگ ہو گئی، ترٹا خواب اے تے مینوں سجاگ ہو گئی۔ ہائے، ہائے، ہائے۔ ترٹا خواب اے تے مینوں سجاگ ہو گئی۔ کہ جیہڑے ڈھیر شریک شریکا کردے نے، اس واری نپ نہیں لینے۔ ہائے ہوئے۔ ہتھ رکھ گریبان وچ، قسم خدا دی، ساہ انہاں دے ڈک نہیں لینے۔ میثم صاحب۔ تے جیہڑے آہدے نے او تہاڈا کے کر لیسی، تے کڈھ انہاں دے وٹ نہیں لینے۔ او اس واری سامنے آون سہی، جتھے ٹکرے ٹنگ نہیں لینے۔ ٹنگ نہیں لینے۔ اک واری زوردار تاڑیاں، بابا عدیل خان بلوچ۔ عام اعلان ہے ہر بندے لئی، کر بے شک ملک نوں سنگ ویکھے۔ ہاں، ہاں۔ او کسے رانی خان دا جگرا ساہندا ہے، لا من مرضی دے جنگ ویکھے۔ جنگ ویکھے۔ میں تاں ہک رب دی ذات توں ڈردا۔ ہاں۔ او میرے نال اڑائے مڑ رنگ ویکھے۔ واہ، واہ۔ کسے مائی دے لال دا ہتھ پمدا ہے، جتھے میں ٹنگی ہے، اتھے ٹنگ ویکھے۔ اتھے ٹنگ ویکھے۔ زوردار تاڑیاں۔ میثم کھوکھر صاحب، کہ جیہڑا کہیں دا کھٹیا کھاندا ہے، اوہدا اپنا نہیں ہک بھورا۔ واہ واہ۔ توں جانے کہیں دا کھٹیا کھاندا ہے، تیرا اپنا نہیں ہک بھورا۔ واہ واہ۔ او توں ادب آداب نوں کے جانے، کے جانے میثم بھورا۔ واہ واہ۔ ساڈی بلی ہن سانوں میاؤں کرے جے۔ واہ واہ۔ ایسا بن نہ سٹیے دورا۔ او توں سن ڈکنا ہے، سبحان اللہ، کے پھدی، کے پھدی دا شورا۔ واہ واہ، زوردار تاڑیاں۔ کہ چلو لگدے پھرن نہ ٹیکاں نوں، چھڑا درد سواد تے رکھین۔ عوام جاگو، عوام جاگو۔ مٹھیاں مٹھیاں کر کر کے دل سجن دا شاد تے رکھین۔ واہ واہ۔ تے اساں توڑ دے قول تے قائم رہساں۔ جیو۔ او دتی فرضی داد تے رکھین۔ چنگا کر نہ سکن تاں کوئی ڈر نہیں، چنگیائیاں یاد تے رکھین۔ چنگیائیاں یاد۔ کہ آخری شعر دلہا ملک فیاض واسطے کہ شالا خوشیاں نال آباد رہویں۔ واہ واہ۔ ساڈی ساہ ساہ نال دعا اے۔ جیو۔ او رج تخت ہنڈاویں سنگتاں دے، میرا دلبر صاحب وفا اے۔ واہ واہ۔ اور بد نظراں توں محفوظ رہویں، او رہویں کردا ملوک حیا اے۔ تینوں وسدیاں ویکھ کے دل خوش تھیندا اے، سانوں بابا قسم خدا اے۔ واہ واہ۔